بسم اللہ الرحمن الرحیم وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیہ ولا تبرجن تبرج الجاہلیۃ الأولیٰ وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے۔ اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 22واں پارہ سپارے دا رکوع پہلا، سورت دا نام سورہ الاحزاب، سورت دا رکوع چوتھا۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس حاجت روا اور مشکل کشا نے میرے اور تواڈے پیر و مرشد آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مدینہ طیبہ دے اندر نازل فرمایا۔ صاحبوں اور پیارے ساتھیوں، میری اسلامی روحانی ماں اور بہنوں، آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن خاتون اول ام المؤمنین
زوجہ پیغمبر سیدہ طاہرہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی سیرت انہاں دے احوال نو بیان کرنا چاہنا۔ کون سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا جنہاں نو اللہ نے خاتون اول دا شرف عطا فرمایا اور دنیا دے اندر چور ہوئے اپنی بیوی نو خاتون اول کہندا ہے، عورت دا کردار سارا مشکوک ہوئے وہ بھی آندھی ہے میں خاتون اول ہاں، لیکن جس خاتون اول دا میں تذکرہ کرنا چاہنا، دعا کرو اللہ ساڈیاں خواتین نو بھی اس خاتون دے نقش قدم تے چلا دے وے۔ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی پہلی بیوی، میرے محبوب پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال بیوی دے علاوہ کی رشتہ ہے؟ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا انہاں دی ایک پھپھی ہے ام حبیب، سیدہ دی پھپھی، اور میرے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی والدہ محترمہ سیدہ آمنہ دی جیڑی نانی ہے وہ سیدہ خدیجہ دی پھپھی لگدی۔ ایک رشتہ ہے، اور دوسرا رشتہ میرے پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جیڑی پھپھی ہے نا، حضرت صفیہ میرے آقا دی پھپھی اور سیدہ خدیجہ دی بھابی لگدی، دو رشتے۔ اور تیسرا رشتہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی سب تو بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا جیڑی انہاں دی ساس ہے نا، وہ سیدہ خدیجہ دی چھوٹی بہن حال ہے۔ میرے آقا علیہ السلام دے اینے رشتے، اور کون سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا حضرات عرب دے اندر عموماً اور مکے دے اندر خصوصاً سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دو روایات نے، ایک روایت میں لکھے ہے کہ میرے آقا علیہ السلام تو پہلے دو شادیاں ہو چکی ہیں۔ پہلی شادی ہوئی خامد فوت ہو گیا ہے، دوسری شادی ہوئی وہ بھی خامد فوت ہو گیا ہے، تیسری شادی میرے مصطفیٰ دے نال ہوئی، اور دوسری روایت دے الفاظ نے میرے آقا علیہ السلام تو پہلے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دیاں تین شادیاں ہو چکی ہیں، تینے خامد فوت ہو گئے ہیں،
اور سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا کوئی عام معمولی عورت نہیں، مکے دی بہت بڑی تاجرہ عورتیں، مالدار عورتیں، سرمایہ دار عورتیں۔ ادھر میرے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جوانی میں قدم رکھے ہے اور مکے دے اندر قید سالیاں پی جاندیاں نے۔ ایک دن ایسا آیا سردار ابو طالب کہنے لگا اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم، ہن مکے دے حالات بڑے سخت نے، قید سالیاں دا دور ہے، میں ہن تک تینوں نہیں آکھیا اور میرا دل بھی نہیں مندا کہ میں تینوں کتے کاروبار واسطے بھیج دیواں، پر بھتیجیا ہن گھر دا گزارا نہیں ہوندا تے تو اس طرح کر، اسی مکے دے اندر خدیجہ نامی عورت جیڑی ہے وہ ہر سال شام دی منڈی دے اندر، مصر دیاں منڈیاں دے اندر مال تجارت ایتھوں بھیج دی ہے، لوگاں نو او دا نگران بنا کے بھیج دیندی ہے، انہاں نو انہاں دا معاوضہ دے دیندی ہے۔ میرے بھتیجیا اور تو اس طرح کر، اے سال خدیجہ دے کول تو چلا جا تے جا کے کہہ دے خدیجہ ایک موقع مینوں بھی دے دے، میں تیرا مال لے کے جاواں۔ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے چاچا جی میں جا کے آکھاں میرا دل نہیں کرتا۔ میرے آقا علیہ السلام دی پھوپھی اور سردار ابو طالب دی بہن کول بیٹھی ہے، کہنے لگی سردار جی جے مینوں اجازت دیو اے پیغام خدیجہ تک میں ہی پہنچا دیواں، اور پیغام پہنچن تو پہلے اور سینسرے دیو باسیو امدہ گرد تو آن والے ہو۔ میرے آقا دی زندگی تے بھی غور کر لے اجے پیغام پہنچے یا نہیں تے سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے کل اے میرے آقا دی امانت دے، دیانت دے، میرے پیغمبر دی صداقت دے چرچے جڑے نے او خدیجہ تک پہلے پہنچ چکے نے۔ سیدہ خدیجہ فرماندیاں نے میرے دل دی خواہش بھی یہی سی کہ میرے کول آمین محمد آ جائے، او دا کوئی پیغام آ جائے، میں اپنا مال تجارت دے کے انہوں بھیج دیواں۔ ادھروں میرے آقا علیہ السلام دی پھوپھی جان سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے کول گئیاں تے جا کے کہن لگیاں سیدہ تو ہر سال شام دیاں منڈیاں دے اندر، مصر دیاں منڈیاں دے اندر تو لوگاں نو اپنے مال دا نگران بنا کے بھیجنی ہے، ایک موقع میرے بھتیجے محمد نو بھی دے دے صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے پیغمبر لیتے نے انہاں دی قبر مبارک تے اللہ اپنی رحمت دی برکھا نازل فرما، اور میرے آقا دا پیغام پہنچے ہے تے سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا کہن لگیاں کہ ہاں میرا بھی دل کرد ہے کہ میں پہلے محمد دی امانت دے، محمد دی دیانت دے، محمد دی صداقت دے، محمد دی شرافت دے چرچے صلی اللہ علیہ وسلم اے تے میں پہلے بھی سن چکی ہاں، میرا بھی دل کردا ہے کہ میں اپنے مال دا نگران بنا کے محمد بن عبداللہ نو بھیج دیواں، آپس دے اندر گل بات طے ہو جاندی ہے۔ سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا کہن لگیاں کہندیاں نے میں پہلے جڑے نگران بنا کے بھیجنی ہاں انہاں نو ایک حصہ منافع دینی ہاں، اگر محمد جائے گا منافع ہوئے گا تے میں 2 گنا منافع زیادہ دیواں گی۔ ایک گل بات طے ہو گئی تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم ادھروں میرے آقا علیہ السلام تیاریاں شروع کر دیتیاں، ادھروں پورے مکے دے سردار جڑے نے
تیاریاں مصر دی منڈیاں دے اندر جان دیاں تیاریاں شروع کر دیندے نے آخر او وقت بھی آ جاندا ہے کہ سارا قافلہ مکے دے وچوں نکلن دیاں تیاریاں کردا ہے ادھروں سیدہ خدیجہ نے اپنے غلام میسرہ نو بھی نال تیار کیتا ہے سیدہ کہن لگیاں اے میرے غلام میسرہ تو خاص کر محمد دے نال نال رہنا صلی اللہ علیہ وسلم اور سارے حالات نوٹ کرنے نے سارے حالات مینوں واپس آ کے دس دینے نے اور کیسا منظر ہوئے گا ادھروں قافلہ نکل لگدا ہے سیدہ خدیجہ فرماندیاں نے اپنے غلام میسرہ نو اے میسرہ گل سن لے مکے دے وچوں جدوں نکلنا میری تجارت دا سامان جڑا ہے انہاں اونٹاں دی مہار محمد دے ہاتھ وچ ہوئے گی صلی اللہ علیہ وسلم جدوں مکیوں قافلہ نکل جائے تے محمد نو سواری تے سوار کرا دینا ہے اور شام دیاں منڈیاں دے اندر جا کے اتارنا ہے رستے دے اندر محمد دے ہاتھ وچ مہار نہ ہوئے محمد پیدل چلدا نظر نہ آئے اور کیسا منظر ہوئے گا ادھروں میرے آقا علیہ السلام دے سارے رشتہ دار وہ بھی قریب کھڑے نے سارے مکے دے لوگ اپنے اپنے رشتہ داراں الوداع کرتے ہیں اور میں صدقے جاواں اج میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم پہلی مرتبہ میرے آقا تجارت دا مال لے کے مصر دیاں منڈیاں دے وچ جان لگے اور تاجرو تسی بھی غور کر لیا جے دکاندار تسی بھی غور کر لیا جے اور تجارت کرنی جے تے میرے محمد تو ول سکھ لو اگر تسی دکانداری کرنی ہے دکان دا ول سیکھنا تے میرے محمد کو سکھ لو صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دی پھوپھی کول ہی کھڑی ہے ادھروں میرے آقا دے چاچا سردار ابو طالب بھی کول کھڑے نے اور اج پہلا موقع میرے آقا علیہ السلام نے اونٹاں دی مہار اپنے ہاتھ دے اندر پھڑی مکے دے وچوں نکلن لگدے نے تے میرے آقا دی پھوپھی زبان حال نال کہن لگی کاش اج آمنہ ہوندی اپنے بیٹے نو اتھوں الوداع کر دی اج میرے بھتیجے دا باپ ہوندا اپنے بیٹے نو رخصت کردا اج سردار عبد المطلب ہوندے اپنے پوترے نو الوداع کر دے عجیب جہا منظر بن گیا ہے تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 25 سال دے قریب ہے میرے آقا نکلے مکے دے وچوں نکلدے نے منزل با منزل سفر طے کردے نے مصر دیاں منڈیاں دے قریب پہنچدے نے سینسرے والے غور تے کریا کرو اے مصر دی منڈی انہاں منڈیاں دے اندر ایک او ویلا سی جدو جناب یوسف علیہ السلام اسے منڈی دے اندر تاجر بن کے نہیں آئے اسے منڈی دے اندر مال تجارت بن کے آئے نے اور اللہ ذوالجلال نے اپنے یوسف نو مصر دا بادشاہ بنا دیتا ہے اور آئے مال بن کے تجارت بن کے آئے اللہ نے حکمران بنا دیتا ہے آج میرے آقا آئے مصر دیاں منڈیاں دے اندر تاجر بن کے تجارت کرنے واسطے میرے آقا علیہ السلام آئے اللہ ذوالجلال نے ساری کائنات دا امام بنا دیتا ہے ادھروں قافلہ مصر دی منڈی دے قریب پہنچدا ہے قریب ہی نے قافلے نو روکیا جاندا ہے پڑاؤ کر لیا جاندا ہے رستے دے اندر غلام میسرہ ویندا ہے کہ سارے قافلے تے توپی توپے اور محمد دے سر دے اوتے بدراں دے ٹکڑے نے سایہ کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم میرے آقا دی سواری جدھر جدھر چلدی جا رہی ہے بدل دا ٹکڑا سایہ کرتا جا رہا ہے اور رستے دے اندر جب
ہوندا ہے اس درخت دے تھلے جا کے بیٹھ جاندے نے. اس درخت دے قریب ایک نستورا نامی راہب آدمی ہے اور جلدی نال اپنے گھر دے وچوں نکلدا ہے, دوڑ کے آ جاندا ہے, انج کر کے اپنی کتاب نو ویندا ہے, کدی میرے مصطفیٰ دے چہرے ول ویندا ہے اور اعلان کر دیندا ہے او قافلے والےو ایس میری کتاب دے اندر جیڑیاں نشانیاں نے وہ ساریاں نشانیاں ایس بندے دے اندر موجود نے. تے گل سن لو میری, اور وقت قریب آ گیا جدو اللہ اے دے سر تے نبوت دا تاج رکھ دے گا اور جیڑیاں نشانیاں تورات دے اندر, زبور دے اندر, انجیل دے اندر وہ ساریاں نشانیاں پائیاں. اور میں صدقے جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام مصر دی منڈی دے اندر گئے اور میرے آقا دا طریقہ تجارت کیے اور تاجروں غور کر لیا جے میرے آقا تجارت کیویں کردے نے. پہلے جڑے تاجر آئے نال جڑے تاجر آئے تے ہون والے ساڈے سوداگر, ساڈے تاجر تھلے سارا مال گلا رکھیا ہے تے اتے سکا رکھ دیتا ہے, 2 نمبر تھلے تے 1 نمبر. مصر دی منڈی دے اندر ساری منڈی دے اندر یہی حال ہے, پر میرے آقا فرماندے نے مال دے سارے حصے الگ کر دیتے اور جڑا زیادہ خراب ہے انہوں ایک پاسے ڈھیری کر دیتا ہے اور جڑا اس تو گھٹ خراب ہے انہوں وکھری ڈھیری کر دیتا ہے اور جڑا گلا ہے انہوں وکھریاں کر دیتا ہے اور جڑا ٹھیک ہے انہوں وکھریاں کر دیتا ہے. تے نالے میرے آقا فرماندے نے اوے تاجرو اے مال خراب جے دھیان نال خریدے آجے, اے اونٹ جیڑا لنگڑا کے چلدا ہے اینوں دھیان نال خریدے آجے, اے میرا مال خراب جے اینوں بھی دھیان نال خریدے آجے. اور ساری منڈی دے اندر شور پیدا ہو جاندا ہے اور کیڑا ایسا تاجر آیا ہے اور جڑا اپنے مال دا نقص پہلے دسدا ہے اور جڑا اپنے مال دیاں خرابیاں پہلے دسدا ہے. اور دعا کریا کر اللہ مینوں تینوں اس پیغمبر دے نقش قدم تے چلا دے اور کلمہ تے اس پیغمبر دا پڑھے ہے پر او پیغمبر تے خراب مال نوں وکھرے رکھ دے اور تو کیویں دا تاجر کلمہ پیغمبر دا پڑھے ہے تے مال مکس کر کے بیچنا ہے. کدی اپنی تجارت تے بھی غور کر, مال وک گیا حالا ہونا تے یہ چاہیے سی نا, سارے نقص دسے نے, اے اونٹ لنگڑا ہے یہ قیمت دھیان نہ لائی, اے اونٹ ماڑا ہے چل زیادہ نہیں سکتا یہ قیمت بھی دھیان نہ لائی. ساریاں خرابیاں دسیاں نے ہونا کی چاہیے سی, گھاٹا پی جاندہ. اور تاجرو یہی ہونا چاہیے سی نا, گھاٹا پیندا. پر اللہ ذوالجلال دی قسم ہے جدو میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم واپس مکہ تشریف لے آئے, سارا حساب کتاب کیتا ہے تے جتھے اگے 1 گنا منافع ملدا سی 1 گنا منافع زیادہ ہوندا سی, ہن تے منافع 10 گنا زیادہ ہو گیا ہے. اور کدی ویکھیا جے ایویں دا تاجر جڑا اپنے مال دا نقص بھی دسے تے منافع بھی زیادہ ہوئے. اور تاجروں دکانداروں سوداگروں اج تاجر آندا ہے جے میں نقص دسیا تے مینوں گھاٹا پی جانا ہے, کیوں جی ایویں ہی ہے نا, جے میں خرابی دسی تے وکنا نہیں. کاش تیری سوچ اللہ نبی دی سوچ والی بنا دے وے. اور سچائی نو گھاٹا نہیں ہوندا, جھوٹ بربادی ہی بربادی دا سبب ہے. سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا حساب کیتا تے میسرہ نو پوچھ دیاں نے, میسرہ دس
کی حالات ویکھے نے. میسرا کہن لگا نہیں سیدہ میں رستے وچ ویکھیا سارے قافلے تے دھوپی دھوپے محمد تے بدلاں دے ٹکڑے نے سایہ کر دیتا ہے. اور میں نستورا راہب دے کولوں بھی سنیا انہیں آخیا وقت قریب ہے کہ اللہ ذوالجلال اس بندے دے سر تے نبوت دا تاج رکھ دے گا. تے حساب کیتا منافع 10 گنا زیادہ ہے. میرے آقا علیہ السلام نال طے ہویا پہلیاں نو 1 حصہ تے محمد نو 2 حصے. پر صدقے جاواں جدوں سیدہ منافع دین لگی تے 4 حصے دیتا ہے. آقا فرماندے نے خدیجہ یہ میرا تیرا تے طے ہی نہیں ہویا 2 گنا طے ہویا ہے. یہ نہیں ہن چپ کر کے رکھ لو جڑا گھر آ گیا انہوں جان دینا. اج دے مسلمان کی تو یہی سوچ ہے نا جڑا آ گیا پاویں بھلیکھے نال آ گیا ہوں واپس کسی نے کوئی بندہ ادھارے پیسے دے دے نا تو کوئی 5-10 ہزار چلا جائے وہ آدھا اللہ تیرا شکر یہ تو نہیں نا انہوں پتا. یہ اج دا مسلمان تے آقا فرماندے نے خدیجہ 4 گنا کیوں؟ اما جی فرماندیاں نے محمد صلی اللہ علیہ وسلم 2 گنا تے میرا تیرا طے ہویا سی تے 2 گنا تینوں خدیجہ اپنی مرضی نال دے رہی ہے. اور تیری امانت دی وجہ تو تیری دیانت دی وجہ تو تے میرے آقا علیہ السلام گھر آئے تے اپنے سارے خاندان دے اندر مال سارا ہی تقسیم کر دیتا ہے. گھر نہیں رکھیا. دن گزرے ایام گزرے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم سردار ابو طالب دے گھر دے اندر ادھر مکے دے بڑے بڑے رئیس بندے او سیدہ خدیجہ نو پیغام نکاح بھیج دینے تے سیدہ جواب نہیں دیندی. تے سیدہ خدیجہ نے جدو سنیا نستورا راہب دی زبانی کہ آن والے وقت دے اندر اللہ نے امام الانبیاء بنا دینا ہے اپنے رب نال تعلق جوڑ دیا نے. اور کیویں جوڑ دیا نے؟ اصل وچ جوڑے عرش والے نے عرشاں تے بنا دیتے نے. میرے آقا مکے دے اندر امانت دار صداقت والے شجاعت والے مشہور. رب نے ان جوڑے نو جوڑن دے اسباب پیدا کر دیتے نے. اور جوڑے زمین تے نہیں عرش بری تے بندے نے. زمین تے نہیں عرش بری تے بندے نے. میرے آقا نبوت تو پہلے صادق بھی نے تے امین بھی نے. تے سیدہ خدیجہ مکے دے اندر طاہرہ دے نام تے مشہور نے. انہوں نے اپنی سفید چادر تے کدی داغ نہیں لگن دیتا. ماں بہنوں تسی بھی غور کریا کرو. تسی آئیڈیل انہوں بنا دیا جے اور جیڑیاں انڈیا دیاں کنجریاں پاکستان دیاں کنجریاں کاش کدی تسی اپنی آئیڈیل سیدہ خدیجہ نو بنا لو رضی اللہ تعالی عنہ. آقا صادق تے امین مشہور نے. سیدہ خدیجہ طاہرہ دے لقب نال مشہور نے. تے ادھر سیدہ نے اپنی ایک سہیلی نو آکھیا کہ اس طرح کر جا کے محمد نو کہہ محمد جوان ہو گیا شادی کر لے. تے آقا فرماندے نے میں شادی کیویں کراں؟ میرے کو تے مال و دولت ہی کوئی نہیں, میرے کو سرمایہ ہی کوئی نہیں. تے سیدہ دی سہیلی کہن لگی محمد صلی اللہ علیہ وسلم اور جے تینوں عزت والی شرفاء دی سردار مل جائے تے اللہ مال و دولت بھی دے دے, تینوں کہاں گھٹ ہے. اج ساڈے بھی ذہن پتہ کی نے, پتر جوان ہو گیا
یہ شادی کرتے ہو یہ کمانا ہی کچھ نہیں. وہ جوان ہونے بعد پاوے گناہ کی کمائی کٹھی کر کر کے باپ کے کھاتے پا دے اجے کمانا ہی کچھ نہیں. آقا فرماندے نے شادی کر دیو دولت عرش والا دے گا. اسی آنے دولت پہلے شادی. آقا فرماندے نے شادی پہلے دولت عرش والا دے گا. بہرحال میرے آقا علیہ السلام پوچھتے ہیں کون ہے تے کہن لگیاں سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ. میرے آقا علیہ السلام فرماندے نے میں اپنے چاچے نال مشورہ کر لوں. سردار ابو طالب نال مشورہ کیتا تے سردار ابو طالب کہن لگا محمد اسی یہ رشتہ ٹکرا ہی نہیں سکتے. اور لوگ تے ترلے کرتے ہیں پر اصل وچ گل خدیجہ دے نال دی طاہرہ مکے وچ ہے ہی کوئی نہیں. میں اس وجہ تو نہیں ٹھکراواں گا. ادھروں میرے آقا دے خاندان دے بندے پیغام پہنچ گیا تے رشتے واسطے گئے. گل بات ہوئی شادی دا وقت مقرر ہویا. میرے تواڈے طرح نہیں 5-5 10-10 سال منگنی کر کے رکھ چھڈو. یہ میرا تہاڈا کام نہیں. پیغام نکاح پہنچے ہے. ادھروں میرے آقا برات لے کے اپنے خاندان دے چند بندے لے کے سیدہ خدیجہ دے گھر جان لگے اور اپنے گھر دے وچوں نکلن لگے. تے سینسرے والے او پتہ جے نا جدو برات جائے اور برات والا بچہ سوچ دے اج میرا باپ بھی نالے میری ماں بھی نالے. پر کدی تصورات دے اندر سوچیا کر میرے آقا برات لے کے جان لگے نہ تے ماں ہی نالے جیڑی اپنے بیٹے دا متھا چوم لے نہ تے باپ ہی نالے اور جیڑا اپنے بیٹے نو سینے نہ لا لے. میرے آقا غم زدہ دل عجیب جہا منظر بنے ہے. برات پہنچی سیدہ دے گھر دے اندر تے میرے آقا علیہ السلام دا نکاح سردار ابو طالب نے دین ابراہیمی دے مطابق کر دیتا ہے. تے نال کہن لگے عرب دا رواج سی کہ اگر کوئی بندہ کسی جگہ تے اپنی تلوار دی تعریف کر دینا تے دوسرا بھی تعریف کردا اور تیری تلوار کی ہے میری تلوار اس تو بھی چنگی. جیڑا بھی کوئی تعریف کردا او دے مقابلے وچ تعریف ہوندی. تے سردار ابو طالب کہن لگا او لوگو ساڈے پورے قریش دے اندر محمد جہا جوان ہی کوئی نہیں. پورے قریش دے خاندان دے اندر ایدے جہا امین جوان ہی کوئی نہیں. شرم و حیا والا جوان ہی کوئی نہیں. اور یہ تے ابو طالب دا محدود جہا علم سی. کعبہ دے رب دی قسم ہے اگر ساڈے کولوں پوچھدا اسی جواب دیندے اوے ابو طالب تو تے قریش دی گل کرنا ہے اور تو تے مکے دے سرداراں دی گل کرنا ہے. کعبہ دے رب دی قسم ہے عرش والے نے کائنات وچ ایدے جہا بنایا ہی کوئی نہیں. اور تائی دے آندے نے نا کہے جبریل میں لیندے چڑھ دے اور ٹونڈے جگ ترتیلا محمد جہا نہ مانے جنیا نہ ہاشم جہا قبیلہ. اللہ ذوالجلال دی قسم نکاح ہو جاندہ ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے حق مہر دے اندر. اور نوجوانوں بزرگوں غور کر لے اجے اج اسی اپنے بیٹے دی برات تے اور میرج ہال دے اندر 2-2 4-4 لاکھ روپیہ خرچ کر لینے ہاں پر جدوں حق مہر دی واری آئے 1000
4 लाख रुपया मैरिज हाल में 2-4 घंटिया का दे दिता है, ते हक महर की वारी 32.25। और केड़ा 32.25 दे केड़ा 1000, 4-5 लाख रुपया 2-4 घंटे के अंदर खर्च कर सकना है, ते हक महर देन लग्या। क्यों जी, देना चाहिए फिर कि नहीं? उथे बड़े बड़े हाजी, बड़े बड़े सरमायादार, जी 1000 रुपया लिख लो, 2000 लिख लो, क्योंकि इस बेचारे के अंदर 2000 की हिम्मत है। वैसे 4 लाख उन्हें 4 घंटिया का दे दिता है, 4 घंटिया का 4 लाख, जिन्होंने सारी जिंदगी रखना होंगे 1000-2000 रखना। अजीब इंसाफ है। दुआ करो अल्लाह समझ दे दे, अल्लाह जमीर भी दे दे। समझते है ही सारे जमीर मुर्दा हो चुके ने। तो मेरे आका अलैहिस्सलाम ने 2 रिवायत, एक रिवायत में लिखे सरदार अबू तालिब ने आका दे हक महर दे अंदर 20 ऊंट दिते, और दूसरी रिवायत दे लिखे है मेरे आका दे हक महर दे अंदर 500 दिरहम दिता। निकाह हो गया, मेरे आका अपने घर आ गए, रात पै जाती है, मेरे आका हुजरे उरूसी दे अंदर, ते सैयदा खदीजा रज़ी अल्लाह तआला अन्हा मेरे आका कमरे के अंदर, ते आका फरमाते ने नी खदीजा हो सकता है मेरा तेरा निभाव न हो सके, नी खदीजा हो सकता है मेरे तेरे जिंदगी के दिन ना गुजर सकन। ते सैयदा खदीजा फरमादियां ने सोनिया ए मेरे सरताज, ऐस दिन नूं ते तुहानू मैं अर्श वाले को मंग मंग के ले आए, तुसी किवें दी गल करदे हो? आका फरमाते ने नी खदीजा तू सरमायादार, तू मालो दौलत वाली, मैं मुहम्मद गरीब हाँ, मेरा ज़ेन ही हो रे, मैं अपने घर विच माल रख ही नहीं सकता, ते मैं गवारा ही नहीं करता कि मेरे घर के अंदर माल पिया होए, लोग भुखे मरदे होन। सैयदा खदीजा फरमादियां ने सोनिया ए माल की है, और मैं जदों अपने घरों चलन लगी, मैं अपने रब नाल वादा करके आई सा, अर्शा वाले रब्बा ये सारा माल मैं अज तो मुहम्मद के कदमां में रख दिता है सल्लल्लाहु अलैहि वसल्लम। और मैं ते सीरत दी किताबां दे विच पढ़िया है सैयदा खदीजा एनियां अमीर, एनियां सरमायादार, और जेड़े खैमे लगदे ने उन्हां खैमियां दे वास्ते जड़ियां किलियां ठोकियां जांदियां ने वो भी सोने दियां बनियां होंदियां। और मैं सदके जावां, मैं कुर्बान जावां, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम अज शादी हुई अपने घर दे अंदर, ते जड़ा गल विच सूट पाया वो भी मेरे सिद्दीक ने दिता रज़ी अल्लाह तआला अन्हु। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने खदीजा हो सकता है मेरा तेरा निभाव ना हो सके। अम्मा जी फरमांदियां ने सोनिया मैं ते सारा माल ही तुहाडे नाल ला छड़िया है, दिन गुजरदे गए, अय्याम गुजरदे गए, अल्लाह ने खुशखबरियां दे दित्तियां ने, वक्त गुजरिया, अल्लाह ने मेरे पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नो बेटा कासम अता कर दिता है। मेरे आका अलैहिस्सलाम दे घर दे अंदर, इस बाग दे अंदर और बागे मुहम्मदी दे अंदर एक फुल खिल गया है। मेरे आका ने ओदा नाम कासम रख दिता है। कासम दे बाद अल्लाह जुल जलाल ने मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम नो फिर उम्मीदां अल्लाह ने लाइया, ते अल्लाह जुल जलाल ने बेटी ज़ैनब अता कर दी है।
زینب دے بعد اللہ ذوالجلال نے اس جناب سیدہ خدیجہ دے وچوں جناب رقیہ ام کلثوم دے دیتی، فاطمہ دے دیتیاں۔ کی مطلب ہے اللہ ذوالجلال نے 4 بیٹیاں تے 2 بیٹے عطا کر دیتے۔ اور میرے آقا دی عمر جدو شادی ہوئی 25 سال، اور کنی میرے آقا دی عمر کنی تے سیدہ خدیجہ دی عمر 40 سال۔ اج بیٹیاں دے واسطے تلاش کرتے ہو کہ ساڈا بیٹا 30 سال تے جڑی بہو لے آئیے 15 سال۔ میرے آقا دی زندگی تے بھی غور کر لو، دن گزرے ایام گزرے، ایک دن ایسا آیا نبوت تو پہلے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر تشریف فرمانے، باہروں دروازہ کھٹکیا، خادمہ گئی، دروازہ کھولیا، پوچھیا کون، تے جواب ملیا میں خدیجہ نو ملنا چاہنی ہاں، تے اپنا نام دسیا۔ خادمہ آئی، آ کے آندھی ہے سیدہ باہر کوئی حلیمہ نامی عورت آئی ہے اور تانوں ملنا چاہتی ہے۔ تے جگاں دے پیر علیہ السلام دی بیوی سیدہ خدیجہ دروازے تے پہنچیاں، اے نہیں آکھیا جاؤ انہوں بلا کے لیا، اور دروازے تے مہمان آیا تے آپ جا کے استقبال کیتا ہے، اندر لے کے آئیاں تے گل بات ہو رہی ہے۔ میرے آقا نو پتہ لگدا ہے، آواز کنا دے اندر ٹکرائی تے آقا جلدی نال باہر آئے، آ کے ویکھیا کہ اے تے میری ماں حلیمہ آ گئی ہے، اور جڑی ماں نے جنم دیتا او ماں نو زیادہ دیر نہ دے سکے، اور جڑی ماں نے دودھ پلایا ماں آئی اپنے گھر دے حالات دس دیے تے جگاں دے پیر علیہ السلام نو سارا منظر اکھاں دے سامنے آ جاندا ہے، اپنی غربت بھی سامنے آ جاندی ہے، اج ماں دی غربت بھی اکھاں دے سامنے، تے میرے آقا اماں جی حلیمہ دے سینے نہ لگ جاندے نے، روئی جاندے نے، اکھاں دے وچوں زارو کے تار آنسو ڈگدے نے بہ۔ اور میرے بھائیو میرے بزرگو ماں تے بہنوں تسی غور کر لو، اور بیوی ہوئے تے انجلی سیدہ خدیجہ دے کل اماں جی حلیمہ آئیاں، اپنے گھر دے حالات دسے تے اماں جی خدیجہ نے اماں جی خدیجہ نے حلیمہ نو 40 بکریاں دیتیاں، ایک اونٹ دیتا، سامان دا لد کے دیتا کہ کتے میرا خامد پریشان نہ ہو جائے، میرے خامد دی دودھ دی ماں آئی ہے، کتے میرے خامد پریشان نہ ہو جائے۔ تے اج کیے سارا کچھ گھر دے اندر سب کچھ موجود ہے، پر انہاں بیچاریاں نے اپنا ایک پرس وکھرا ہی رکھیا، سب کچھ ہے اے کی ہے، اے میں اپنا مرن جیون رکھیا۔ اج دیاں بیویاں سارے خامد دی کمائی تے پھر بھی بشکی وکھری رکھی، بندے نو نہیں پتا، جے پتا بھی ہے کی ہے اندر، میں اپنا مرن جیون رکھیا ہے، اور مارتے تو جانا ہی ہے، اور کفن تے 1.5 گل تینوں لب ہی جائے گا جڑا مرن جیون رکھیا ہی، پر خامد دے نال ایویں دی غداری کرنی، خامد دا احساس کرنا ہے، احساس یہ نہ ہے۔ اما جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا ویکھیا میرے خامد دی ماں آئی ہے، ماں دودھ دی ماں پریشان ہے، انہوں بھی پریشان رہن دیتا تے اپنے خامد دی پریشانی بھی دور کر دیتی کہ کتے میرا سرتاج اے نہ آکھے کہ میں غریب ہاں، میری ماں بھی بہت غریب ہے۔ حضرات
کون سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، اللہ جتھے لیٹیاں نے انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما۔ اس تو اگے